كتب على الذين من قبلكم لعلكم تتقون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب کو صلی اللہ علیہ پڑھو پڑھو سارے پڑھو صلی اللہ علیہ کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یہ یاد کر لمیاں منزلانوں تے جتھے جا کے پھر نہیں آونا ہے جس مال تے حسن تے ناز کرنے چند روز دائے برانے تے تیرا مال ونڈ لینا وارثانے تیرے باس نو کیڑیا کھاونا ہے عطاولا مدنی ایتھوئی خرچ بڑا چلیے پچھوں کسے نے خرچ پچاونا ہے الف ایک یاری سچے رب والی باقی یاریاں سب سواریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا برا بڑاریاں ماریاں نے تے جنہیں اللہ دا در بلا دیتا انہاں جتیاں بالیاں ہاریاں نے عطاولا مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے عطاولا مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے لوگو اپنے بنایا نہیں گل بن دی لوگو اپنے بنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی لوگو لے بھی جدا جدا کیتا ہے اللہ دے بنایا بن دی تو میرے نال مل کے پیار نال پڑھو تاکہ مہم تازہ ہو جائے اللہ راضی ہو جائے لوگو اپنے بنایا نہیں گل بن دی لوگو اپنے بنایا نہیں اچھا میں ہن مقابلہ کرانا گئے جڑے بندے پنڈ بیٹھے نے اے وی تے اوہی سروے کرنا منصف نے صالح انہاں فیصلہ کرنا ہے جڑے ادھر لینے وہ پڑھ کے تسی چپ رہنا ہے میں ویکھنا چاہنا ہے امام دی طاقت نہ بولنا ہے زیادہ نمبر لے کے کیڑا جتتا ہے پہلا تسی بولنا ہے بعد لوگو اپنے بنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال پڑھو اللہ سونے دے کرم نال گل بن دی ہن تسی نہیں تسی بولنا ہے لوگو اپنے بنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی یہ تواڈے تو 10 نمبر لے کے جت گئے اللہ کے تسی بھی زیادہ سی تے تھوڑے نے اندر بھی تے باہر بھی ہن سارے جا کے پاؤ
اللہ کی تعریف کرنی ہے لوگوں اپنے بنایا نہیں گل بن دے اللہ سونے دے کرم نال بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی دنیا دے اگے ایویں اتھرو وگاؤ نا رب تو بغیر دکھ کسے نوں سناؤ نا رب تو بغیر ٹھیک ہے رب تو بغیر دکھ کسے نوں سناؤ نا دکھ کسے نوں سناؤ دکھ غیر نوں سنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال بن دی ہاتھ چوک کے اللہ اے بھی تیرا کیتا ہے لفظ اللہ اونی اونچی لینا ہے لوگوں اپنے بنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی دنیا دے اگے ایویں توڑاں نوں چکاؤ نا ہار انعام تاندا گل وچ پاؤ نا ہار انعام تاندا گل وچ پاؤ نا سارے کسے نوں جگایا سارے غیر نوں جگایا نہیں گل بن دے اللہ سونے دے کرم نال لیکن تسی میں تواڈے کو سوال دا جواب لینا ہے سر کے دے کے جگانا چاہیے ادھے تے بولو نا سر کے دے کے جگانا چاہیے اللہ دے کے جگانا چاہیے تے جے اللہ دی توحید سمجھنی ہوئے تے میں اکثر سمجھاؤنا میں دسدا رہنا ہوں اللہ نے سانو جسم دے اندر اعضائے جسم دے ہر جسم دے حصے دے اندر جوڑا جوڑا دیتے ہیں نا سن لو جوڑا جوڑا دیتے ہیں دو دو دیتے ہیں ہاتھ بھی دو دیتے ہیں تے اکھاں بھی کتنیاں بولن اکھاں کنیاں کان کنے ہاتھ کنے بازو کنے پیر کنے کندھے کنے ساری چیزاں دو دو دیتیاں جوڑا جوڑا سر اس واسطے اللہ نے ایک دیتا ہے جے کے جگاؤں ہے او بھی ایک ہے او بھی کندھے ہے دنیا دے اگے ایویں توڑاں نوں جگاؤ نا ہر انعام تاندا گل وچ پاؤ نا ہر انعام تاندا گل وچ پاؤ نا سارے کسے نوں جگاؤ سارے غیر نوں جگاؤ نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی اللہ سونے دے کرم نال بن دی اللہ سونے دے کرم نال بچہ جڑا بڑا ہے جڑا ٹوپی والا بچہ ڈرنا کچھ نہیں کرتا یہ ہن تواڈے سارے چوں ماڑا وا ماشاءاللہ تیری بات مینوں آ رہی تواڈی آئی نہیں سارے پڑھو نا پیار نال تواڈی بات کلے دی آ رہی کلے دی لوگوں اپنے بنایا نہیں گل بن دی اللہ سونے دے کرم نال آؤ مسلمان کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین کے نانا جان محبت کرنے والوں میرے محمد صادق نبی نے محبت دا اعلان لے کے بیٹھنے والے میرے رب کریم نے فرمایا اے وضوحات چہرے والے الذین الفم والے ماں دے قادر والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے طه دی شان والے حامیم دے کنڈل والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کملی والے سونے محبوب فرمایا جی رب جی حکم ہوئے آؤ مسلمان من کرنا چاہ رہے ہیں میں قرآن پاک دا مقام پڑھے آئے بیتنیال نے فرمایا دوسرے سوارے اندر سورہ بقرہ دی گئے سنیا دیتے آنا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب الذین من قبلکم لعلکم تتقون کلمہ پڑھنے والوں اللہ جانتا 28 روزے گزر گئے نے پتہ نہیں ایک روزہ کے 2 باقی رہ گئے نے ایتھے جتنے بھی بیٹھے نے میں سمجھنا ہے اسی بڑے خوش نصیب ہوں اللہ نے ساڈی زندگی وچ رمضان مبارک کیتا ہے اسی بڑے خوش نصیب ہوں جنہاں نے روزے رکھے نے تراویحاں پڑھیاں نے اللہ پاک صاحب دا پڑھنا اپنے دربار دے اندر قبول فرمائے میں دعا کرنا جنہاں روزے رکھے نے تراویح
تراویاں پڑھیاں قرآن دی تلاوت کیتی اللہ تیرے خزانے وچ کمی کوئی نہیں جس طرح تو چاہنا ہے اسی تیری عبادت گزار بندے بن جائیے اللہ اسی ہمیں تے عبادت گزار نہیں ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادت اپنے دربار وچ قبول فرما آمین سارے آمین کو اللہ سونے تیرے خزانے وچ کمی نہیں اسی تیرے خزانے اندر کمی نہیں بڑے گناہگار ہوں اللہ جتنے بھی بزرگ بیٹھے ہیں بچے نوجوان میری ماما بہنائیاں اللہ سارے دے گناہ معاف فرماؤ اللہ سونے جنے آئے نے سانو سارے نوں لیلۃ القدر جتنا ثواب عطا فرما آمین آؤ مسلمانوں کرنا چاہ رہے میری ماں میں علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں بے بیان نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون آج 28 روزے گزر گئے نہیں میں بھی روزہ رکھیا تسی بھی روزہ رکھیا ہو اسی اتنے روزے رکھ لینے میں تیرے سامنے دسنا ہوں کیا اسی روزے دے مقصد نو پورا بھی کیتا کہ نہیں کیتا ہو کیا کھویا کیا پایا ہو جس طرح دے اسی رمضان مبارک تو پہلا ہو اگر تے اسی اس طرح دے یہاں ہو رمضان مبارک تو پہلا ہو اسی مسجد نہیں آئے ہو اسی مسجد اندر آگے تے آندے رہی عید تو بعد تے جنیاں سنیاں دے دھیان اللہ پاک نے پابندیاں لائیاں نے ساڈے تے گناہ نہ کرنیاں اگر اسی انہاں پابندیاں چ پوری اتریاں پھر سب جو اسی روزے دے مقصد نوں پا لے آئے اگر اسی پہلا بھی اوداں دے تے روزہ رکھن تو بعد بھی اوداں دے اسی 28 روزے رکھ رہے نے دل دے اندر کوڑ نہیں گوایا دل چ حسد نہیں گوایا دل چ کینہ نہیں گوایا دل چ بغض نہیں گوایا دل چ ناراضگی مسلمان دی نہیں گوائی پھر سمجھ لو ایتھے بیٹھ کے اج فیصلہ لے کے جانا ہے ہم نے کیا کھویا کیا پایا آؤ مسلمانوں کرنا چاہ رہے ہیں روزے دا کی مقصد ہے ایتھے جنے بھی بیٹھے نے تسی بڑے خوش نصیب ہو اللہ نے تواڈے نصیباں وچ رمضان کیتا ہے اسی روزے رکھے نے اللہ قبول فرمائے لیکن ایتھے بیٹھ کے نقشہ جماؤ کتنے مسلمان ہیں ٹوبے دے جڑے پچھلے سال ساڈے درمیان موجود سی لیکن کیوں شکلاں نظر نہیں آندیاں وہ ایسے دیش گئے نے ایسے پردیش گئے نے جتھے کیا کوئی واپس نہیں آتا لوگوں ایک وقت آنا ہے اسی بھی اتنے چلے جانا ہے بنا پر وہ موقع ختم ہو گیا وہ روزے نہیں رکھ سکتے تراویاں نہیں پڑھ سکتے قرآن کی تلاوت نہیں کر سکتے ذکر و اذکار نہیں کر سکتے انہاں واپس نہیں آنا سامنے انہاں کول جانا پینا سکے رک کدی بھی ہرے نہیں ہوندے سکے رک کدی بھی ہرے نہیں ہوندے انہاں ہریاں بھی سک جانا موئے بندے کدی واپس نہیں آئے انہاں جیندیاں بھی ٹر جانا ایس مجمع کئی میرے ایسے ویر بیٹھے ہون گے جنہاں نے پچھلے سال اپنی ماں دیاں ہتھاں دیاں سیریاں کیتیاں اپنی ماں دیاں ہتھاں دیاں افطاریاں کیتیاں ایر کی رمضان آ گئے لیکن ماں کا پیار نظر نہیں آ رہا ایر کی رمضان آ گئے سہری ویلے مٹھی تے درد والی ماں دی آواز نظر نہیں آ رہی اللہ جاندا ہے 10 منٹ رہ جان اذان دے اندر تے ماں زندہ ہوے آن کے کہندی ہے پتر اٹھ کے سہری کر لے 5 منٹ رہ گئے نے اذان دے اندر 10 منٹ رہ گئے نے اذان دے اندر 15 منٹ رہ گئے نے جلدی کر اٹھ پہ 2 منٹ رہ گئے نے بچہ نہ اٹھے اللہ جاندا میں کئی باری جلسے تو جاواں تے میں لیٹے آਉਣਾ ہے تے میری امی لے آندی ہے پانی چار پائی تے ایتھے ہی ہاتھ دھو کے کلی کر کے سہی کر لے ٹوبے دے آباسیا یاد رکھی جدھر ماں قبرستان چلی گئی تیریاں کئی سہریاں بستراں تے گزر جانیاں نے تیریاں کئی سہریاں بستراں تے گزر جانیاں کسے نہیں جگاونا کئی روزے ایویں ضائع ہو جانے نے ہاتھ بن کے اپیل کراں گا شروع دے اندر جڑا روزے دا مقصد ہے میرا بھی حق بندا میں پورا کراں تیرا بھی حق بندا ہے تو پورا کرے جڑے ماں پیو نال ناراض ہے اج ہی صلح کر لیا جے اللہ دا واسطہ ہے اپنے باپ نال ناراض ہے تے صلح کر لیا جے اپنے رشتہ داراں نال بہنا بڑاواں نال ناراض ہے اللہ دا واسطہ صلح کر لیا جے ہاتھ بن کے اپیل کراں گا میں روز روز تیرے ٹوبے تینوں واز کرن واسطے نہیں آنا میں روز روز تینوں دین دسن نہیں آنا اللہ جاندا ہے میرے نبی دا کلمہ پڑھنے
بننے والو جنہاں دے ماپے زندہ نے مقدر کر لو تے جنہاں دے چلے گے پوچھو انہاں نو اے پوڑ دا سایہ نہیں جے لبدا لبیاں وی ہویاں مدتاں دے وقت کوئی آیا نہیں لبیا کرے گا بہاراں پر اس وقت رون دا فائدہ کوئی نہیں ہویاں مدتاں دے وقت کوئی آیا نہیں میرا مڑ وقت نہ ور پایا نہیں کوئی سنیا حال سنایا نہیں پڑھ لا الہ الا اللہ اٹھ گیا توتا جڑا بولیاں سی پاوندا رہ گیا خالی پنجرا ڈر پیا آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ کے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر کٹے تے پایا ہے اتار دے کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترس نہ آیا ہے پاڑن پشاک تھاؤں تھائیں پھر ہو کے مجبور گھر وچ کفنی چاپائیا پھر دے کے غسل گھر وچ کفنی چاپائیا لے او براوا تیری اے ہوئی کمائیا کلے نو چھڈ چلے پیراں تے پائیا کلے نو چھڈ چلے پیراں تے پائیا کس نے احساس کیتا نہیں ڈوبے دے پاسیو یہ معاملے تیرے میرے نال بھی بڑی جلدی بن جانے نے یہ معاملے تیرے میرے نال بھی بن جانے ایتھے جتنے بھی نوجوان میرے بزرگ بیٹھے نے میری ماں بہناں سن لیا جے دھیان دے نال اج کس کاروبار واسطے روزی چھڈی پھر دے ہو اج کس کاروبار کس دکان واسطے روزے گزار دیتے نے جنہاں 28 روزے گزر گئے نے ایک روزہ بھی نہیں رکھ کے ویکھیا دعوت فکر دواں گا میرے نبی دا کلمہ پڑھنے والو آندے نے صبح دا کلیا شام نو کاراں لے اونوں کلیا نہیں کہندے ایتھے جنے بھی بیٹھے نے جنہاں ایک بھی روزہ دے رکھ کے نہیں ویکھیا گزر گیا رمضان ایک یا 2 دن باقی رہ گئے نے ہاتھ بن کے پیر کراں گا 2 ہی روزے رکھ لے جے ایک رہ گیا تے اللہ نوں پتہ ہے ایک ہی رکھ لے میرے آج منتظر رہندا ہے تیری میری توبہ دا اللہ ہمیشہ منتظر رہندا ہے کیڑا ویلا ہوئے میرا گنہگار بندہ میری کنڈی کھڑکا میں تے انہاں نوں معاف کراؤں اوتے ہمیشہ تلاش رہندا ہے اوتے ہمیشہ آوازاں دیندا میں بخاری چ پڑھیا ہے میرے نبی فرماندے نے جدوں ادھی رات دا وقت گزردا ہے پچھلی رات دا پہر ہوندا ہے آسمان دنیا تے آندا ہے میرا رب بخاری چ لکھیا میرے نبی فرماندے نے آن کے آوازاں دیندا ہے اپنے بندیاں نوں حل من مستغفر حل من مستشفع حل من مسترد ہے کوئی بیمار میرے کولوں دعا کرے میں انہوں شفاواں عطا کردا ہوں ہے کوئی دکھی کوئی میرے کولوں دعا کرے میں انہوں دکھ دور کردا ہوں ہے کوئی مکروہ میرے کولوں دعا کرے میں قرضے دور کردا ہوں بے نیاز کہندا ہے آجا منگ لے جو کچھ ہے چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ہوئے غیراں دے تو کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ مارا صد میں آپ سوالی نو مینوں کوئی ایسا سخی لیا کے وخاؤ جڑا سوالی نو آپ آواز مار کے دے تے چوڑیاں پر دے مارا صد میں آپ سوالی نو دیوان دان نہ موڑا خالی نو کیوں چھٹے میرے در علی نو پڑھ لا الہ الا اللہ خالی ہاتھ آویں چوڑی پر دیواں تینوں مال اولاد میں سر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھ لا الہ الا اللہ رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جاگدی کراں اکھ لاوندا نہیں جتھے لکھیا ہے کدی آیت الکرسی دا ترجمہ پڑھیا وے دلوں کے تینوں پتہ لگے بے نیاز تیری میری توبہ دا کتنا منتظر ہے اللہ پاک کا قرآن کہندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا بار والے بھی پڑھن سنۃ
ولا نوم. میرا رب کہتا ہے مینوں نیند آنا تے دور دی گل ہے اونوں اونگ بھی نہیں آندی. رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جاگدی کراں اکھ لاوندا نہیں. تو پھر بھی میرے بوئے آندا نہیں تو پھر بھی میرے بوئے آندا نہیں. پڑھ لا الہ الا اللہ. میرے بزرگوں میری ماں میری بہنوں میرے نوجوانوں میرو جنہیں بھی بیٹھے ہو جے رمضان غفلت گزار لیا تے ایتھے بیٹھ کے اللہ کو توبہ کر لو. اج 29 رات ہو سکتا اج لیلۃ القدر دی رات ہوے. میرے بزرگوں میرے نوجوانوں سن لو دھیان نال ایتھے بیٹھ کے معافی منگو اللہ دے کولوں. اللہ سونیا معاف کر دے میں غفلت گزار لئی ساری زندگی رمضان غفلت سے گزار لیا ہے. اپنے کام دی نظر کر دیتا ہے اپنی دکانداری دی نظر کر دیتا. اللہ سونیا مینوں معاف کر دے. اللہ معاف کرنے والا ہے معافی نو پسند کردا ہے تینوں معاف کر دے گا. اور آندا ہے میرے دروازے تے آتا صحیح میرے کول مانگتا صحیح. یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. کنے ساڈے ویر مسلمان نوجوان ہون گے جنہاں نے رمضان مبارک گزار دیتا ہے. جی دکان ویکھن والا کوئی نہیں دکان تے بیٹھن والا کوئی نہیں. میں دردیاں ہوں میں جناب سوٹ سینا لوکاں دے میرے کو روزہ نہیں نبھایا جاتا ہوں. میں ڈرائیور ہوں میرے کو روزہ نہیں رکھیا جاتا ہوں. میں کنیکٹر ہوں میں ڈاکٹر ہوں کلینک تے بیٹھنا میں ماسٹر ہوں بچیاں نوں پڑھانا ہے. ہن تے پھر بھی سکول بند نے. کتنے لوگ نے جنہاں روزے ضائع کر دیتے نے. رمضان گزر گیا ہے اللہ نے قرآن فرمایا ایام معدودات گنتی دے چند دن نے پتہ بھی نہیں لگیا گزر گئے. اللہ جانتا ہے کس کام واسطے روزے چھڑ دیتے ہو کس کاروبار واسطے روزے چھڑ دیتے ہو کس دنیا تے دکانداری واسطے روزے چھڑ دیتے ہو ایک گندی دنیا واسطے. میں تینوں واقعہ سناواں فیصل آباد دے لاگے کھرڑیاں والا ہے بڑا مشہور ہے. 1983 دی بات ہے بڑا خطرناک ایکسیڈنٹ ہوا بڑے لوگ فوت ہوئے. جڑے فوت ہوئے انہاں دے رشتہ داراں نے انہاں دیاں ڈیڈ باڈیاں لے کے چلے گئے. ایک 60-65 سالاں دا بابا وہ دی شناخت نہیں ہوندی پئی. لوکاں شاماں پہ گئیاں لاوارسا کر کے دفنا دیتا ہو. کسی نے 5 روپے دیتے ہو کسی نے 10 روپے. 35 سال پہلا 10 پنجاں دی بڑی ویلیو ہوندی سی. جڑے ویلے نہ سن لو دھیان نال سلیباں لین دیاں کفن لین دا قبر کڈن والے نوں دتے ہو چھاپر دیا لین دا سارا کچھ دفنا دیتا جنازہ پڑھ کے اللہ نے سپرد کر دیتا. 4-5 دناں تو بعد پتہ لگا جڑا لوکاں دے کٹھے کیتے پیسیاں دا کفن لے کے گیا ہے لوکاں دے کٹھے کیتے پیسیاں دی قبر لے کے گیا ہے کفن لے کے گیا ہے. اللہ جاندا ہے 15 مربیاں دا کلا ہی مالک سیگا. ایس پروفیشن نے مینوں اتنا بڑا زمیندار نظر نہیں آتا اتنا بڑا لینڈ لارڈ نظر نہیں آتا. اتنے بڑے زمیندار کو اللہ نے لا وارثہ کر کے مار کے تینوں مینوں دسیا کہ دنیا نہ بندے بندے دے اے بندے جانی دنیا دا اے دنیا نہ بندے بندے دے اے بندہ جانی دنیا دا. گھر لوگ بنائی پھر دینے اے اڈا بانی دنیا دا. کل 2 وارث ایک وراثت دے میں آپس وچ لڑدے ویکھے نے. گل ہتھوں پائی ایک دوجے نوں میں دونوں پھڑدے ویکھے نے. ایک کہندا پتھر دھرتی میری اے ٹوئے ٹپے تیرے نے. ایک کہندا نہیں میری اے دوجا کہندا نہیں اے میری اے. دھرتی بول کے انہاں نوں جواب دتا اے میاں دوویں وچ ہنیرے نے. نہ میں اے دیاں نہ میں اے دیاں اے دوویں بندے میرے نے. لوگو اے دنیا دی حقیقت کس پیسیاں واسطے روزے چھڈے نمازاں چھڈیاں تراویحاں ضائع کیتیاں قرآن دی تلاوت ذکر اذکار تو رہ گیا ہے. ہاتھ بن کے پیر کراں گا لوگو اللہ جاندا
हले भी मौका सांस चलते पैने तौबा दा दरवाजा बंद नहीं होया अज भी अल्लाह तेरी मेरी तौबा दा मुतले अल्लाह करो माजरत कर ला सोने अल्लाह माफ कर दे मेरे को गफलत हो गई अल्लाह सुस्ती हो गई अल्लाह जेड़े 2 या 1 रोजा रह गया मैं रख लवांगा हो सकता है जिंदगी दा आखिरी रमजान होवे अगले साल हो सकता असी 29वें गिनाओ 29वीं ताक रात नूं साडे जिस्म दे अंदर कबर दी मिट्टी भी जिस्म खा गई होवे हो सकता साडे कफन दा निशान भी ना रहे हो सकता है अगले साल 29वीं ताक रात नूं साडी कबर दा निशान ते भी कई बारिशां होंदियां होण जिंदगी दा कोई पता नहीं केड़े मोड़ ते शाम हो जानी है पता नहीं टोबे भी पहुंचना चौक में ते पहुंचना के नहीं पहुंचना अल्लाह जानदा जाना भी लंघना के नहीं कमालिए भी पहुंचना के नहीं पता नहीं मस्जिद चों बाहर जाना भी नसीब होना के नहीं मेरे बुजुर्गो हो सकता है इत्थे जिन्ने भी बैठे हो जिंदगी दा आखिरी रमजान होवे जिंदगी दी आखिरी 29वीं रात होवे अगले साल पता नहीं केड़ा केड़ा हो अल्लाह जानदा 29वीं ताक रात तो पहला पहला कब्रां पहुंच जाइए मेरे नबी दा कलमा पढ़ने वालों ये दुनिया मुसाफिर खाना मेरे नबी ने फरमाया हजरत अब्दुल्ला बिन उमर को कुन फी दुनिया कान्ना का गरीबुन औ आबिरु सबील सहीह बुखारी च लिखा मेरे नबी ने फरमाया मेरे अब्दुल्ला बिन उमर जिंदगी एवें गुजार जिवें एक राहगीर मुसाफिर जिंदगी गुजारदा है जिंदगी एवें गुजार जिवें एक अजनबी बंदा जिंदगी गुजारदा है इत्थे बंदिया परौना है तू आया परौणियां नूं जाना पैंदा है इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया परौणियां नूं जाना पैंदा है पुछ उन्हां मावां कोलों उन्हां दा की हाल है टुर गया जिन्हां कोलों पुत्तर नौजवान ने पुछ उन्हां बुजुर्गां कोलों उन्हां दा की हाल है टुर गया जिन्हां कोलों पुत्तर नौजवान ने पुछ उन्हां भैणां कोलों उन्हां दा की हाल है टुर गया जिन्हां कोलों वीर नौजवान ने उन्हां मावां भी गम सीने लाया उन्हां भैणां भी गम सीने लाया परौणियां नूं जाना पैंदा है इत्थे बंदिया परौणा है तू आया परौणियां नूं जाना पैंदा है इस दिल नूं मैं बड़ा समझाया ऐना हत्थां नाल मैं गुरबा दा सुनाया ऐना हत्थां नाल तुसी गुरबा दा सुनाया परौणियां नूं जाना पैंदा है इस दुनिया दी खातर सारा कुछ छड़ दिता रोजे छड़ दिते नमाज़ां अदा कर दित्तियां रमजान च भी मस्जिद च नहीं आया जिन्हां लई तू पाप कमाए किथे ने तेरे घर दे कोई नहीं किस नूं रख लो किंदा सारे कटो कटो कर दे लोग मामले बनने वाले ने तेरे मेरे नाल भी दुनिया वास्ते अल्लाह जानदा पैसे वास्ते नमाज़ां लाया ना करो जिहड़ियां हो गईयां माफी मांग लो अल्लाह को सच्चे दिल दे नाल अल्लाह जानदा है मेरे नबी दा कलमा पढ़ने वालों जेड़ा कुछ हो गया अल्लाह को माफी मांग लो माफ कर देगा क्योंकि ये तौबा दा दरवाजा बंद नहीं होया एक एक मिनट दे बारे उन्हें तेरे कोलों पूछ लेना है कि ए दौलत वास्ते ना छड़िया कर नमाज़ां रोज़े जेड़े रह गए ने रख ले ए दौलत ते माल दुनिया दा टलदा परछावां है अल्लाह जिन्नू चाहे अता कर देवे आज अल्लाह जानदा है तेरे कोल ते कल मोरे कोल ये दुनिया नहीं किसे दी बनदी ये दुनिया ने कभी किसी नाल वफा नहीं की मैं नहीं कहता अल्लाह का कुरान कहता है ज़मीना ते आसमानां दा बादशाह है जिन्नू चाहे अल्लाह दौलत दे देवे जिन्नू चाहे पुत्र दे देवे जिन्नू चाहे तियां दे देवे जिन्नू चाहे दुनिया दा माल दे देवे जिन्नू चाहे तियां पुत्र दे के वापस ले लवे उच्ची बोलो किदियां मर्जियां ने अल्लाह दी सारे बोलो किदियां मर्जियां ने अल्लाह दी इधर वाले बोलो किदियां मर्जियां ने अल्लाह ने जिनी मोहब्बत आप खड़ा करके जिन्नू चाहे जो चाहे दे देवे जो चाहे वापस ले लवे किदियां मर्जियां ने अल्लाह पाक दियां मर्जियां ने क्योंकि तियां देवे पुत देवे रब दी रज़ा खुद भी ना देवे ओनू कौन पुछदा ओनू कोई
پوچھ نہیں سکتا کیونکہ انہوں پوچھن والا جمیں کوئی نہیں تیاں دے پت دے رب دی رضا کچھ نہیں نہ دے انہوں کون پوچھ دا تیاں پت یاروں موتی انمول نے اے سارے اختیار میرے اللہ کو نے میں نہیں کہندا اللہ دا قرآن کہندا ہے جنو چاہے پتر دے دے جنو چاہے تیاں دے دے آؤ اللہ دا قرآن بھی پڑھ لیں گے منو بھائی عثمان نے حکم کیتا سی قرآن سنانا ہے زیادہ آؤ اللہ دا قرآن کہندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ويهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وما كان لبشر أن يكلمه الله وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم سبحان اللہ اگر قرآن سن کے ٹھنڈ پہ یہ ایک باری پھر گئے سبحان اللہ اے قرآن نرانی شیشہ اے قرآن نرانی شیشہ رب دارا بکھاوے چھڑا ایسے عمل کماوے سیدھی جنت جاوے کوئی نہ ہم خدا وند کیتے تے اوپر اہل ایمانہ ایک قرآن ہدایت والا پوجا سرور کو جہانا سب پڑھو صلی اللہ صلی اللہ علیہ وسلم علیہ وآلہ وسلم اللہ جان لائے اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض زمینہ تے آسماناں دا بادشاہ لائے جنوں چاہے پتر دے دے جنوں چاہے تیاں دے دے کتے گزر متا بکری بہت مشکل کتے اگے وردانو دے جانا ہے کتے نہ دے تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہنڈانو دے جانا ہے کتے پتر دے منہ کوئی ترس گائے تو بیٹیاں بیٹیاں چاہ دینا ہے کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دے میڑ پا دینا ہے کتے تیاں پتر نالے مال دولت فضل کرن دے میں برسا دینا ہے انہوں کون پوچھے تو کی کرنا کتے مردیاں رب غفار دیاں در اصل عقیدے دے کچیاں نہیں شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں اللہ جانتا ہے یہ دنیا واسطے دولت واسطے جڑے روزے ضائع کیتے معافی مانگ لے میں ہن 310 روزے رکھے نے تے اس روزیاں دا مقصد کی ہے لعلکم تتقون میرا اللہ کہندا تاکہ تو میرے کو ڈرن والا بن جائے تیرے دل دے اندر میرا ڈر پیدا ہو جائے میرا خوف پیدا ہو جائے تیرے دل دے اندر غریباں یتیماں مسکیناں بیوہ عورتاں ماڑیاں لوکاں دا درد احساس پیدا ہو جائے سنو دھیان جڑا اللہ تینوں مہینوں منوں اللہ جاندا ہے 11 مہینے رزق دیندا ہے او دے کولوں ایک مہینہ مک نہیں جاندا اللہ جاندا ہے او خزانے بھرے پینے اونے تیرے میرے دے روزہ فرض کیوں کیتا ہے تاکہ جدوں تو پیاسا ہوے گا جنوں بھوکے بندے دے پیاسے بندے دی قدر دا پتہ لگے گا تیرا دل نرم ہو جائے گا اللہ جاندا کیوں روزہ فرض کیتا ہے تاکہ دل وچ نرمی آ جائے دل چلا دا ڈر آ جائے اللہ
جاتا ہے کہ جنہیں بھی ٹوپے دے غیور مسلمان بیٹھے نے اسی تے ہفتے بعد گوشت مل جاتا ہے ہر گھر دے اندر پک جاتا ہے ہفتے بعد نہ ملے 10 دنوں بعد مل جاتا ہے 10 دنوں بعد نہ پکے 12-15 دنوں بعد جناب ہر گھر چ پک جاتا ہے لیکن کنے ساڈے بہنا بھرا مسلمان ٹوپے دے ایسے نے جنہاں نوں سال بعد قربانی والی عید تے گوشت ملدا ہے جنہاں نوں سال بعد چندا جاندا رمضان مبارک دے اندر فروٹ لگدا ہے جنہاں نوں سال بعد رمضان دے اندر شربت ملدے نے جڑے سفید پوش نے کسی اگے ہاتھ نہیں کردے کسی اگے منگدے نہیں اپنے غربت چ رہندے نے اپنی غیرت چ رہندے نے میرے نبی دا کلمہ پڑھنے والو فطرانے دا یہ ہوئی مقصد ہے تاکہ مسلمان غریب جڑے نے ساڈے نال مل کے عید کر میرے نبی نے کیوں حکم کیتا ہے کہ عید پڑھن تو پہلا فطرانہ ادا کرو تاکہ جڑے تواڈے بہنا بڑا غریب مسلمان نے وہ بھی تواڈے نال مل کے آؤ سنیا دے دھیان نال عید گزارن پر اج میں ٹوپے دے لوکاں نال بھی ایک گلا کرن لگا ہے اج جنیاں بھی تسی افطاریاں کرائیاں نے میں ویکھدا رہنا ہے جگہ جگہ تے پورا پنجاب دے اندر جانا ہے جدوں اسی اپنے گھر چ افطاری کرنے آؤ پروانے ہاں لوکاں دی چودھریاں نوں سد لینے آ چیئرمیناں نوں سد لینے آؤ نمبرداراں نوں سد لینے آؤ پولیس والیاں نوں جنہاں نوں سدا تل کے سد لینے آؤ ایم پی بھی آ جاندا ہے ایم این اے بھی آ جاندا ہے سارے بھی آ جاندے نے سارے بھی آ جاندے نے ساریاں بھی آ جاندیاں نے سرکوتے تک سارے رشتہ دار آ جاندے نے ملتانوں بھی آ جاندے نے لاہوروں مرید کیوں کھانے والوں جتھے جتھے بیٹھنے آ جو اج افطاری کرانی ہے 24 قسماں دا کھانا پکا پیا ہے 3-4 قسماں دا مشروب بناؤ دسترخوان تے پیا ہے آسماناں تو آواز آندی ہے میرے بندے تیری میں سحری قبول نہ ہو افطاری قبول کیویں کراؤ تیرے دسترخوان تے مینوں یتیم نظر نہیں آندا تیرے دسترخوان تے مینوں بیوہ بہن نظر نہیں آندی تیرے دسترخوان تے مینوں اللہ کہندا ہے تیرے دسترخوان تے مینوں تیری بیوہ بہن نظر نہیں آندی تیرے دسترخوان تے مینوں یتیم بچے نظر نہیں آندے تیرے دسترخوان تے مینوں کوئی مسکین نظر نہیں آندا اے اللہ جاندا ہے جتنے بھی کھانے پکے نے میں کی کراں تیریاں افطاریاں نوں جنہاں دی وجہ تو میں قبول کرنی سی انہاں نوں دعوت ہی نہیں دتی تے جے غریب گھر دا بچہ کوئی یتیم لبڑے کپڑے لے کے آوی جاوے گھر دے اندر تے گھر دے معتبر بندے کئی بزرگ بار کر دینے چل پا جاؤ لبڑے کپڑے لے کے آیا اللہ جانتا ہے جنہاں دی وجہ تو انہاں نے افطاری قبول کرنی سی انہاں نوں سدے نہیں آیا نوں موڑ دیتا دل توڑ کے میرے نبی دا کلمہ پڑھنے والوں لعلکم تتقون دا ترجمہ دس رہے ہیں ایک روزے دا مقصد سی کہ دل چ نرمی پیدا کرو دل چ احساس پیدا کرو ماڑیاں لوکاں دا دل دے اندر غریباں یتیماں مسکیناں بیوہ عورتاں دا اللہ جاندا ہے پیدا کرو سنیا دے دھیان نال میرے نبی دا کلمہ پڑھنے والوں میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں میں سب واسطے دعا بھی کرنا ہوں اللہ سب کو پہلا مینوں تے پھر تانوں روزے دا مقصد پورا کرن دی توفیق عطا فرمائے سنیا دے دھیان دے نال اللہ جاندا ہے جڑے ویلے روزے دا مقصد پورا ہوئے گا بے نیاز سارے گناہاں نوں معاف کر دے گا سن دھیان دے نال مدینہ تو رسول ہے دعا کرو اللہ نہ شہراں دیاں حاضریاں نصیب فرمائے آمین سارے آمین تو اللہ سونیا جننے بھی بچے بیٹھے نے اللہ بزرگ نوجوان آئے نے میری ماما بہنا بیٹھیاں بندے سن رہی ہوں اللہ سانو ایسے سالی بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما آمین عرب شریف فتن صدقے فرما کتا سونا پاک حرم میاں کتنے بندے ایتھے بیٹھے جنہاں حاجی عمرہ کیتا ہے عمرہ یا حج کیتا ہے کہ ایک اور 2 3 4 5 6 12 7 8 9 10 11 12 ماشاءاللہ بڑے بندے 15 20 بندے ہوں گے تقریباً ایتھے بیٹھے جنہاں عمرہ انہاں حاجی صاحبان کو پوچھو کہ حرم دے اندر کس قسم دا پتھر لگا ہے جڑا گرمیاں نوں گرم نہیں ہوندا تے سردیاں نوں ٹھنڈا نہیں ہوندا تاکہ حاجیاں دے پیراں نوں تکلیف نہ ہوئے اللہ تیرے خزانے وچ کمی نہیں سانوں سارے نوں
پتھراں دیاں زیارتاں نصیب فرما کیڈا سونا پاک حرم میاں جیتا پتھر نہیں ہوندا گرم میاں اوتھے ہو جاوے دل گرم میاں پڑھ لا الہ ہاتھ جو کے پڑھ اللہ قبول کر کے بلا لے گا پڑھ لا الہ الا اللہ سارے پڑھو سارے حق لا الہ الا اللہ دل کردا ہے زمزم پینے نو آمین کہو دل کردا ہے زمزم پینے نو ربا لے چل مکے تے مدینے نو دل کردا ہے زمزم پینے نو اللہ لے چل مکے تے مدینے نو لو حضرے سمندر سینے نو پڑھ لا مدینہ تو رسول مدینے کے اندر ایک بہت بڑے محدث گزرے نے حضرت عبداللہ بن مبارک رحمۃ اللہ نے انہوں نے گوان ایک یہودی دا مکان ہے ایک یہودی گوانی رہندا پڑوسی رہندا ایک دن یہودی نو لوڑ پہ جاندی ہے پیسیاں دی انہیں اپنا مکان ویچن نہ دیتا سنیا تے میرے نبی دا کلمہ پڑھنے والوں لوگ آنے شروع ہو گئے جڑے میرے نام ایک بندہ آیا وہ نہ سودا تے آن لگیا سنیا تے میرے مصطفی دا فکر والیاں باتاں توجہ کریں دے پلے بنیاں دے ایک بندہ اتنا سودا تے آن لگا یہودی دیاں گنجواں سوا گئے یہودی داروں کی تاروں نہ پیا برابری دل نے پوچھا اللہ والا رویا کیوں ہے میں تیرا مکان زبردستی تے نہیں لے رہا ہوں میں تیرا مکان ظلم تے نہیں لے رہا ہوں تیرا مکان جبرت تے نہیں لے رہا ہوں آندا ویکھ اپنی مرضی نہیں لے آئے ہو آندے پھر رویا کیوں ہے آندے نے میں سوال تے نہیں رویا میرا مکان ویکھدا پیا ہے میں تے رویا سوال تے نہ دوبارہ مینوں محمد عربی دے غلام ورگا گوان نہیں لبنا عبداللہ بن مبارک جیسے مسلمان دا گوان نہیں لبنا حضرت عبداللہ بن مبارک نو پتہ لگا جا دروازہ کھڑکائے یہودی دا فرمایا یہودیاں اپنا مکان کیوں بیچنا چاہ رہے ہو آنے میں 2000 دینار دی لوڑ دینار سونے دا ہوندا ہے درہم چاندی دا ہوندا ہے آنے میں 2000 دینار دی لوڑ ہے آنے یہودیاں اپنا مکان نہ بیچی میرا شام دے آن دا انتظار کرے اللہ جاندا ہے حضرت عبداللہ بن مبارک چلے گئے زور دا ٹائم ہویا سرداؤ آسمانہ دا سورج ڈبن دے قریب ہے حضرت عبداللہ بن مبارک نے دوستہ کو پیسے لے یارا میریاں کو لے جڑے کول نہیں ہو لے تے چلے گئے جا دوبارہ دروازہ کھڑکائے یہودی دا فرمائے یہودی آؤ اے پیسے لے لاؤ اپنی ضرورت پہ صرف کر لاؤ جدو تیرے کوئے ہون کے میں واپس دے رہی ہوں میں تیرے دھک نہیں کرتا ہوں میں تیرے پریشان نہیں کرتا ہوں لالا کن تلتا کن کدانا آئے اللہ دا ڈر کدانا آئے تقوی کدانا آئے ساتھ کے ہمدردی کدانا آئے آنے نے لے رہا ہوں اپنی ضرورت دے صرف کر لاؤ جدو تیرے کوئے ہون کے میں واپس دے رہی ہوں میں ٹوپے دیا گئی اور مسلمانوں سوال کران گے کبھی تم ہی کیا ہوئے اپنے سکے پرا دے دروازے تے جا کیا کیا بے پراوا تیری آمدنی تھوڑی ہے سنیا دے پیان دے رہا تیرے خرچے جانا نے اکید آ رہی ہے میں اپنا سوٹ بھی لے لیا اپنے بچیاں دا بھی لے لیا بیوی دا بھی لے لیا ویرا میں پتہ لگا ہے اجے تک تم عید واسطے سوٹ نہیں سوایا اپنے 2000 روپیہ لے لاؤ اپنے واسطے عید دا سوٹ لے کے آؤ کبھی تم ہی کیا ہوئے اپنے قریب بھرا کے دروازے تے پراؤ مینوں پتہ ہے تیری بیٹی جوان ہے شادی نہیں کرنا تیرے کول وسائل نہیں گئے میں ہر سال لاکھ دی قربانی کرنا ہر سال لاکھ دے روزے کرانا ایک 50,000 دے کھلا لاؤں گا اللہ 50,000 روپیہ لے لے اپنی بیٹی دا فرض پورا کر دے کبھی تم ہی اپنے غریب بھرا دے غریب بہن دے دروازے تے گیا میری بہنے مینوں پتہ ہے تیرے بچے نے پچھلے سال رمضان مبارک دے اندر گرمیاں دے اندر لوکاں کو برف لین جاندے لوکاں کو ٹھنڈا پانی لین جاندے رہے میری بہنے میں ہر سال لاکھ دے روزے کھلانا ایک 50,000 دے کھلانا اللہ 50,000 روپیہ لے لے اپنے گھر ہی فریج لے کے آؤ کبھی تم ہی کیا ہوئے اللہ جانتا ہو سکتا تیرا بھرا تیرے کو نام ہی لگے ہو سکتا ہے تیری بہن تیرے کو نام ہی لگے پر وہ دل جوان ہو جائے گا آگے گاوا پراوا اد بھرا بن کے دکھا دیتا میں کیوں کہہ رہا ہوں کیونکہ پراواں دے بڑے درد ہوندے نے پراواں دیاں بڑیاں گلاں ہوندیاں نے پراواں
بڑے راز ہوتے نے تے پوچھنا لوکاں دے کولوں جنہاں نے جوان بھراواں نوں ٹوریا ہے جنہاں نے جوان ویراں نوں قبراں پہنچایا ہے کہ میں کیوں کہہ رہا کیونکہ کلا ہاتھ تو نہیں ہو سکدا کلا ہاتھ تو نہیں ہو سکدا سچا کھبے نوں تولا ویراں پال اللہ اللہ مدنی کون کسے نوں روندا ویر ویراں دے دردی ہوندے ویر پینا دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں آپ سراں دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں میرے نبی دا کلمہ پڑھنے والوں میں اپنے ویراں نوں کہاں گا نوجواناں نوں اپنے بزرگاں نوں کہاں گا اگر پہن حصہ دی لے لو جو پھر بھی اپنے دروازے تے ہن تو منع نہ کریا کر اور اپنی باپ دی پراپتی چوں اپنا حصہ لے آئو تیرا کچھ نہیں آؤ جتنے دن روے رہن دیا کر نہیں تے مدینے دے اندر میرے نبی پاک حضرت شیمایاں نے میرے نبی دی بہن ایک مہینہ رہیا نبی پاک جدو جان لگیاں میرے نبی نے اپنی اونٹنی تے سوار کیتا خود پیدل چلتے جا رہے ہیں نال نال میرے نبی دی سکی بہن نہیں حقیقی بہن نہیں دودھ والی بہن رضائی بہن ہے جس ماں کا دودھ میرے نبی نے پیتا ہے اسی ماں کا دودھ حضرت شیما نے پیتا ہے لیکن ادب تے احترام میں نہ کیتا ٹوبے دے عباسیاں نوں دسیا بہن تے بھرا دا رشتہ بڑا عظیم ہوندا ہے بہن تے بھرا دا رشتہ بڑا اونچا ہوندا ہے اللہ جاندا حصہ بھی لے لے پھر بھی آوے تے ویرا منع نہ کریا کر جتنے دن روے رہن دیا کر جدو جان لگے اپنی موٹر سائیکل تے بائک تے گڈی تے بٹھا کے لاری اڈے چھڑ کے آیا کر ٹکٹ لے کے دے کے آیا کر تو جدو گڈی ٹرن لگے 1000 دا نوٹ ہاتھ تے رکھ لیا کر تے پوچھ لیا کر میری بہن دوبارہ آن دی کا کدوں رکھا دوبارہ اپنے بھتیجیاں نوں مل کدوں آئے گی میری بہن دوبارہ اپنے نال بھتیجیاں نوں مل واسطے کدوں آئے گی بہن نے تینوں ہور کی دینا ہے سارے رات دعا دیندی جائے گی میرے نوجوانوں سن لو ویرو دھیان نال اللہ کو کوئی چیز مانگ لیا بڑے سال گزر گئے بڑے مہینے گزر گئے اجے تک اللہ نے نہیں دیتی اپنی سکی بہن کو دعا کروایا کر لوگو میں بہنا والا ہوں تسی بھی بہنا والے ہو سکی بہن اپنے بھرا واسطے دعا کر لے اللہ عرش دے رنگ لا دیتا ہے سیدھی اللہ دے عرش نال جا ٹکراندی ہے نوجوانوں انہاں بہناں نوں دبکے نہ ماریا کر انہاں بہناں نوں گالاں نہ کڈیا کر انہاں بہناں نوں تھپڑ نہ ماریا کر جد روز دیاں پردے سناوندیاں نے اگلے گھر سکھ نصیباں نہ ملنے نے اگلے گھر پتہ نہیں کیویں کیویں دے ملنے بھائی عثمان صاحب چک دے اندر میرے ایک بزرگ نے حاجی صاحب نے بڑا پیار کرتے نے میرے نال میں پچھلے دنوں نہ کول پروگرام کر کے رمضان تو پہلا میں بیٹھ کے اندر بیٹھ کے کھانا کھا رہا ہوں ایک بڑی سونی 3-4 سالاں دی بچی 2-3 سالاں دی ہوئے گی بڑی خوبصورت بچی بیٹھ کے اندر کھیل دی پھر میں حاجی صاحب کو پوچھیا حاجی صاحب تہاڈی پوتی ہے آندے نے نہیں میری نواسی ہے میں کہا ابو کی کردا ہے جناب سنیا دے پریشان ہو گئے غم زدہ ہو گئے میں کیا گل کی ہے آندے نے 2 سال ہو گئے میری تینوں میرے گھر رس کے بیٹھے ہو میں کیا بھیجے کیوں نہیں آندے نے میرا دماغ شراب نشہ کردا ہے تے میں شرطاں لا دتیاں نے اپنی بیوی نوں چھڑ دے یا اپنی بیٹی نوں اپنی بیوی بیٹی نوں چھڑ دے یا شراب دا نشہ چھڑ دے آندا میں نہ دونوں نوں چھڑ سکدا پر شراب نہیں چھڑ سکدا ہاتھ بن کے پیر کراں گا بہناں والےو اپنی بہناں نوں دکھ نہ دیا کرو اگلے گھر سکھ نصیباں نہ ملنے نے کیونکہ بہناں ہوندیاں نے رونقاں بغانیاں ساڈا کادا دور بابلا جدوں چڑھن بہناں نوں جگانیاں ویر دندے توڑ کانولا اونچا بولنیاں بابا لگے بولیاں بیگانے ہاتھ توڑ کانولا نی باگے اتھے توڑ جالیاں نی باگے اتھے توڑ جالیاں جتھے دین توڑ کانولا میرے ویرو نوجوانوں تیری چوپڑ بھی تیری بہن تیری جتی پالش کر کے دیوے تے تیری بہن میں ویکھیا اے انا سن اپرادھی کامیابی دے جنی بہن خوش ہوندی ہے انہاں کوئی خوش نہیں ہوندا ویر دی ویر نوں کامیابی ملے
مقدس تے اونچا تے عظیم رشتہ ہے اس رشتے دی قدر کرو اللہ جانتا ہے لوگ کوئی نہ رہی ہے میں ویکھیا ہے بہن اپنے گھر جتنی بھی سخی ہوے لیکن اپنے بھرا والوں آن والی عیدی دا انتظار ضرور کر دیں گے میں کئی بہنوں نوں جاندا ہے جنہاں دے بھرا غریب ہوندے نے بھرا خالی چکر لا جان باپ خالی چکر لا جان کولوں پیسے جوڑ کے سوٹ لے کے اپنی نناناں نوں دکھاندی پھردی ہے اے سوٹ میرا ویر میری عید تے لے کے آیا اینے پیسے میرا ویر مینوں دے کے گیا اللہ جاندا ہے ہاتھ بن کے اپیل کراں گا میرے نبی دا کلمہ پڑھنے والے بہنا اللہ جاندا ہے بھراواں نوں عزت دین والیاں بھراواں دیاں عزت دیاں محافظت تے رکھ والیاں میرے نبی پاک دا کلمہ پڑھنے والے اگر دنیا تے سکون چاہنا ہے اگر دنیا تے عزت چاہنا ہے اگر دنیا تے روح چاہنا ہے اس رشتے دی قدر کر انہاں دی عزت کریا کر انہاں دا احترام کریا کر انہاں دی تعظیم کریا کر اللہ جاندا ہے میں اپنے ویراں نوں کہاں گا نوجواناں نوں کہاں گا انہاں بہناں نوں اللہ جاندا دل کے نہ ماریا کر تے میں اپنی بہناں نوں بھی کہاں گا میری او بہناں سن لو دھیان نال میری او تسی بھی سن لو اپنے بھراواں نال عیدی دے موقع تے جھگڑا نہ کریا کر میرے لیے سوٹ کیوں نہیں لے کے آیا مینوں اینی عیدی کیوں نہیں دتی پوچھو نہ بہنوں دے کولوں جنہاں نوں عیداں دین والا کوئی نہیں جنہاں دے نال رل کے جمے کوئی نہیں جنہاں دا سنیا دے انتظار کرن والا کوئی نہیں جنہاں نوں اٹھ کے ملن والے کوئی نہیں انہاں بہناں ول ویکھ لیا کرو جنہاں دا دنیا تے بھرا ہی کوئی نہیں جنہاں دا دنیا تے ویر کوئی نہیں باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کر ویلا ماں باپ اللہ نہ مدنی اجڑ جاتا تے میلا سبے پیڑا مندیاں تے ہوندی بھراواں دی پیر او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جہاں دے ویر اوے ویر نہیں بھلدے تعالی اوے ہو کے من فقیر او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جہاں دے ویر دیگر ہوئی مڑ شام محمد لوگ تران نوں آئے پر او نہیں آندے پھر محمد جنہاں نوں موت آن جائے دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون بائیاں موئی سمجھ کے میں تو اپو اپنے ویر لکاون ہرے نبی دا کلمہ پڑھنے والوں میری بہنوں اپنے ویراں نال لڑائی نہ کریا کر اللہ جاندا ہے سن لو یہ مسئلہ یاد کر لو برات اپنا بہن ہوئی دی دینا کوئی فرض نہیں گو کوئی شریعت دا مسئلہ نہیں گو یہ تے حسن اخلاق ہے یہ تے پیار محبت دے محبت دے عقیدت دے سنیا دے بھائی چارے اخوت دے جے اپنی بہناں نوں خود دے سکدا ہے تے مایوس نہ کریا کر دیا کر میں کنے ایسے نوجوان نے ٹوبے دے جڑے یاراں تے بڑا خرچ کردے نے بیلیاں تے بڑا خرچ کردے نے جدوں بہناں نوں دینا پے جائے اودوں انہاں نوں موت پے جاندی ہے ویرو عید دے موقع تے اپنے سوٹاں دی بڑی فکر ہے کدی بہن نوں بھی پوچھیا بہنے سوٹ لے لینے کے نہیں میرے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ جانتا ہے کہ روزے دا میں مقصد تیرے سامنے رکھیا ہے یہ قرآن کہتا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جن میرے پیسے لے کے گئے نو جا کے فرمایا یہودی آؤ اب پیسے لے لو اپنا مقام نہ میں جی اپنی ضرورت سے صرف کر لو جدو تیرے کولے ہوئے مینوں واپس دے دیں میں تیرے کول مانگدا بھی نہیں یہودی اچھی اچھی رون لگ پیا اکھاں چوں آنسو آ گئے آندے یہودی رویا کیوں ہوئے آندے تو دوسرے مدد دا کے میرے تے نال رحم کیتا میرے تے اپنے رشتہ دار بھی چھڈ گئے لوگ تے رسمیں دنیا ہے جدو برادری کے اندر کسی بندے کو پیسہ پہنچتا ہے وہ دوسرے رشتہ داراں نوں اہمیت نہیں دیتا دوسرے رشتہ داراں نوں اپنی دعوتاں دے اندر اکثر اگنور کر دیندا ہے لوکاں وچوں روح گے واللہ جس کا نام غریبی کٹ کر کے کول
حقوق پورے نہ کیتے قیامت نوں میں سوال کر لینا ہے میرے نبی پاک نے دسیا ہے تے جڑے اسلام سنیا دے جان انسانیت دے ٹھیکیدار نے انسانیت دا میرے انسانیت سب تو بڑا مطلب ہے انہاں لوکاں نوں پیغام دو میرے نبی تو زیادہ انسانیت دا درد کون رکھدا ہے جڑے میرے دی گل کیتی یہودی پہ گیا حضرت عبداللہ بن مبارک دے قدماں دے اندر رون لگ پیا آدھے یہودیاں رونا پیسے لے لاؤ اپنی ضرورت تے صرف کر لاؤ آدھے عبداللہ بن مبارک میری ضرورت واسطے پیسے لے کے آیا میں آکھیا بھی نہیں بغیر کہن تو لے کے آیا پیسے میں پاج لواں گا پہلا میں اس نبی محمد دا کلمہ پڑھا دے تے اخلاص سکھایا ہے فرمایا پہلا میں اس نبی محمد دا کلمہ پڑھا سب کو صلی اللہ علیہ وسلم سب کو صلی اللہ سارے پڑھو درود سونے نبی صلی اللہ نبی پاک نے فرمایا صحیح مسلم چ لکھے لا يدخل الجنت قاطع نبی پاک نے فرمایا کہ رشتہ داری نو توڑن والا کبھی جنت جا سکتا نہیں اچھی بولو جنت جا سکتا نہیں میرے بزرگاں میرے بھراواں نو میرے ویراں نو میری ماؤ میری بہنوں تانوں میرا آخری پیغام ہے جڑے اپنے رشتہ داراں نال ناراض ہے اللہ دی رضا واسطے صلح کر لے جے پھر تواڈے نمازاں روزے قبول ہون گے یہی روزے دا مقصد ہے کہ دل چ نرمی پیدا کرو اللہ جاندا ہے میں مندا ہے بڑیاں بڑیاں گلاں ہو جاندیاں نے میں اس گل نوں بھی مندا ہے کہ 1000% تیرا دوسرا بھرا تیری بہن میرے ماپے چاچے تائے مامے سارے نہ انہاں دا قصور ہے تو 101% 110% ٹھیک ہے لیکن میرے نبی نے فرمایا جڑا حق تے ہون دے باوجود لڑائی چھڑ دیندا ہے جھگڑا چھڑ دیندا ہے میرے نبی نے فرمایا میں ضمانت دینا ہے انہوں جنت دے فرینڈ میں جگہ لے کے جاواں کیوں بھائی صلاح کرو گے نا انشاءاللہ فجر امداد زندگی تھوڑی کی رہ گئی ہے پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے رمضان دا مہینہ ہے تے دل چوں ساریاں گلاں کڈ کے اللہ دی رضا واسطے صلاح کر لیا جے اپنے بھراواں بہناں نال عید دے موقع عید بھی آ رہی ہے دعا کرو اللہ صلاح کرن دی توفیق عطا فرمائے کرو گے نا صلاح انشاءاللہ سارے کرو گے نا انشاءاللہ ہاتھ کرو گے نا انشاءاللہ اللہ قبول فرمائے تے ایویں دل سے اتنا رکھیا کرو اللہ میری بڑی حاضری قبول فرمائے بڑیاں گلاں ہو جاندیاں ہیں لیکن مومن وہ نہیں ہوندا جڑا گنڈا بن کے بہ رہے گنڈا مار کے بہ رہے مومن ہوندا من لا یرحم ولا یرحم حضور فرمایا جڑا رحم نہیں کردا اونچی بولو تے بھی رحم کیتا جاندا نہیں اللہ یرحم ولا یرحم حضور فرمایا جڑا رحم نہیں کردا اودے تے بھی رحم نہیں کیتا جاندا رحم کرو عفو درگزر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش کریم پر اللہ میری تواڈی حاضری قبول فرمائے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى